بغداد کے اندر ایک بچہ یتیم ہو گیا. توجہ ہے میرے والے؟ اچھا بولو. بغداد شہر سے ایک بچہ یتیم ہو گیا. تے بچہ یتیم ہو جائے نا تے ماں دا دل کر دے نو جلدی جلدی کو کم سکھا دے ماں تاکہ بڑا ہو کے اپنے پاؤں تے کھڑا ہو جائے. ماں نے انگلی نہ لگایا تے بغداد ایک دھوبی دی دکان تے لگی تے کہنے لگی میرے پتر نو کپڑے دھونے بھی سکھا تے کپڑے سینے بھی سکھا دے. ماں اتنا کہہ کے جدو گھر آئی نا تے اگلے دن ماں نے بچے نو تیار کر کے کام تے بھیجیا تے بچہ جدو بغداد دی گلی چ ٹریا نا تے رستے چ ایک مدرسہ آیا. اس مدرسے چ بچے نے دیکھا کہ بچے قرآن پہ پڑھ دے نے. وہ بچہ سیڑھیاں تے بیٹھ گیا. انہیں دیکھا او کلاس قرآن مجید دا ناظرہ بچے پڑھ رہے, او کلاس وچ بچے حفظ قرآن کر رہے, او کلاس وچ بچے ناظرہ قرآن پڑھ رہے, اس کلاس وچ بچے بیٹھ کے تے درس نظامی کر رہے, کوئی حدیث پاک پہ پڑھدا. سارا دن بچے نے دیکھا تے لذت لے کے شام میں گھر آیا. اگلے دن ماں نے پھر تیار کر کے بھیجیا نا. بچہ مدرسے دے دروازے چ گزریا, انہوں قرآن دی پڑھن دی آواز آئی نا تے اج تے بچہ کل سیڑھیاں تے بیٹھ کے گیا تے اج بچہ جا کے نا او جتھے بچے ناظرہ قرآن پہ پڑھ دے سنو بچہ جا کے اتھے بیٹھ گیا. سارا دن قرآن پڑھیا, شام ویلے گھر آ گیا. اگلے دن ماں نے پھر تیار کر کے بھیجیا تے بچہ پھر مدرسے. دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ اج 3 دن گزرے تیرا بچہ کم تے کیوں نہیں آ رہا. ماں نو فکر لگی کہ میں تو روزانہ بھیج رہی ہوں تے میرا پتر آوارہ ہو گیا. ماں بغداد دی گلیاں چ ڈھونڈ دی جا رہی. نوجوانوں بچے نو ڈھونڈ ڈھونڈ کے ماں روندی ہے تو لوگوں نے پوچھ دی میرا پتر تے نہیں کدھر ویکھیا. اچانک ماں جدو مدرسے کو گزری نا تے اندر جھاتی ماری تے ویکھیا بچہ بیٹھ کے قرآن پہ پڑھے. ماں نے اندر جا کے زور دا تھپڑ ماریا بچے دے منہ تے. تے ماں کہنے لگی آ کی کرن لگا, مولوی بنن لگا, قرآن پڑھے گا, تینوں نہیں پتا تو یتیم ہے, آپ ہی بھوکا مرے گا تے مینوں بھی مارے گا, اٹھ چل کم تے. ماں بچے نے دھوبی دی دکان تے لے گئی. اگلے دن بچہ پھر ماں نے تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے. اللہ کرے ساڑیاں اولاداں نو بھی قرآن دیو لگن لگے. بچہ جا کے کلاس وچ بیٹھ گیا. ماں نے پھر پیغام بھیجیا کہ تیرا پتر اج کام تے نہیں آیا. ماں آ کے دیکھا تے بچہ پھر قرآن پہ پڑھے. ماں نے تھپڑ ماریا تے کہنے لگی میں تینوں آکھیا مولوی نہیں بننا, قرآن نہیں پڑھنا, چل گھر تے جا کے پتر کام سکھ تے کمائی کر تے میرا بھی گزارا کرا. ماں لے کے جدو بچے نو کلاس چ نکلن لگی نا تے مدرسہ کدے امام الائمہ, امامہ دا بھی امام, سنیاں دا امام, حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مدرسہ. امام ابو حنیفہ مائی نو کہنے لگے مائی اپنے بچے نو مدرسے تو لے کے نہ جا. مائی کہنے لگی وے مولوی تو میرے پتر نو بھی مولوی بنانا ہے, قرآن پڑھے گا ساری زندگی تے کمائے گا کتھوں. امام ابو حنیفہ نے فرمایا مائی میں ویکھ رہا کدیو ویلا آوے گا تیرا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا. عورت نے اینا سنیا پر اثر نہ کیتا, بچے نو پھر گھر لے آئی. اگلے دن تیار کر کے بھیجیا نہ کام تے بچہ پھر مدرسے. ماں ڈھونڈ دی آئی تے تھپڑ مار کے کہنے لگی جا بن مولوی, آپ بھی بھوکا مرے گا تے مینوں بھی مارے گا. نوجوانوں ماں اتنا کہہ کے آگئی تے بچہ مدرسے پڑھنا شروع ہو گیا. اس بچے نے قرآن مجید ناظرہ پڑھیا, پھر قرآن مجید حفظ کیتا. حفظ کر تو بعد انہیں درس نظامی کیتا. 8 سال دا کورس کر کے جدو بچہ عالم دین بن گیا نا تے جس دن دستار بندی ہوئی نا تے بچے دے سر تے امام ابو حنیفہ نے دستار بندی کیتی. یہ بچہ کون ہے؟ اپنے وقت دے امامہ دا بھی بہت بڑا امام, امام ابو حنیفہ دا سب تو بڑا شاگرد حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالی. دستار بندی ہوئی نا تے گھر آئے تے بڑی خوشی دے نال. جس دن میری دستار بندی ہوئی نا تے میرے والد کی رامی دے پاؤں زمین تے نہیں سن لگ دے کہ میرا پتر حافظ قرآن تے عالم دین بنے. اے جڑو علماء بیٹھے نا تے جدو مدرسے جا کے کسی نظام نو دیکھیا جے جدو بچے دی دستار بندی ہوندی نا اس ویلے بچیاں دے چہرے گلاب دے پھول دی طرح کھل جاندے کہ اج محنت دا پھل ملیا, اج سر تے دستار بندی کیتی جا رہی کہ بچہ عالم تے حافظ بن گیا ہے. بڑا خوشی دا دن ہوندا ہے. مگر ماں مدرسے بھی نہ گئی, ماں نو کوئی خوشی نہ ہوئی. حضرت امام ابو یوسف جدو دستار فضیلت کرا کے گھر آئے نا تے آپ نے دیکھیا کہ آپ کی گلی وچ ایک یہودی دیوار گلی چ پیا بناوے.
یعنی گلی چھوٹی کر رہا تے اپنا گھر بڑا کر رہا. آپ نے انہوں فرمایا تینوں خیال نہیں آندا گلی چھوٹی کر رہا تے اپنا گھر بڑا کر رہے ہیں تے گلی دی جگہ گھر چ ملا رہے ہیں. انہیں مینا مار کے آکھا چل منڈیا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے. جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے آئے نا تے انہوں کو نہ گزریا گیا تے پھر میں اپنی دیوار اٹھا لواں گا. یہودی نے مینا ماریا. امام ابو یوسف گھر آئے نا تے آ کے مانو آکھے اما جی مبارک ہوئے اج میں عالم دین تے حافظ قرآن بن کے آیا. ماں نے منہ نہ لگایا. عرض کی تھی امی بھوک لگی کو روٹی مل جائے. ماں نے سکی روٹی دے ٹکر رکھے تے ماں کہندی کھا لے. عرض کی تھی اما جی تازی روٹی نہیں تے مائی میں نہ مار کے کہہ لگی اودو آکھیا سی نا کم سے کھلائے اج پیسے کما کے لے آندوں میں تینوں زرد تے پلاؤ کھلان دی. ہن میں تے ماری غریب ہاں میرے کول تے آئی سکی روٹی دے ٹکر نے آئی کھانے پینے نے. ماں نے میں نہ ماریا. آپ روٹی نہیں کھادی تے گلی وچ آئے تے آپ گلی وچ پریشان پھر رہے تے آپ نے دیکھا گلیاں چ کوئی انسان نظری نہ آوے. بغدادیاں گلیاں ویران. ایک فوجی نو پوچھیا کہ اج لوگ کتھے گئے. انہیں آکھیا تینوں نہیں پتا. فرمایا نہیں. کہنے لگا بادشاہ ہارون رشید نے اپنی بیوی زبیدہ نو طلاق دے دیتی ہے. سارا شہر افسوس کرنے واسطے گیا ہے. علماء بھی کٹھے نے مسئلہ حل کر رہے نے مسئلہ حل نہیں ہو رہا. امام ابو یوسف بھی ٹورے تے بادشاہ ہارون رشید محل چائے دیکھا سارا بغداد بیٹھا تے او علماء بیٹھے سارے. آپ جا کے نا تے علماء چ بیٹھ گئے. آپ نے اٹھ کے کھڑے ہو کے فرمایا مسئلہ مینوں دسو میں حل کراں گا. او جڑے بزرگ علماء بیٹھے تنوں نہ کھیا منڈیا بہ جا ایتھے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا تو چھوٹا جا بچہ. آپ نے اٹھ کے فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں. رب نہ دے تے چودھری دے پتر نو نہ دے او دے تے کمی دے پتر نو عطا کر دے. آپ نے فرمایا میں عالم دین ہاں مسئلہ میرے کو پوچھو. امام ابو حنیفہ دا شاگرد ہوں. بادشاہ ہارون رشید نے دیکھ کے آکھیا کہ نوجوان دے اندر کچھ چیز ہے. انہیں آکھیا بیٹا میرا مسئلہ حل کر. فرمایا جی. کہنے لگا میں تے میری بیوی کٹھے بیٹھے ساں تے میں پیار نال اپنی بیوی زبیدہ نو آکھیا تو کتنی خوش بخت عورت ہے کہ اللہ نے تیری شادی ایک جنتی مرد نال کیتی ہے. تے عورت پھر عورت ہی ہوندی ہے. عورت میں نہ مار کے کہنے لگی میں نے پتا تو جڈا جنتی ہے. میں نے پتا تو کیڑا جنتی ہے. ہارون رشید نو غصہ آیا تو نے آکھیا جے میں جنتی نہیں نا تے تو کسے جنتی نہ نکاح کر لے میں تینوں طلاق دینا. طلاق دے دی تھی تے غصہ جدو ٹھنڈا ہویا تے خیال آیا کہ میں اپنی بیوی نو بلا وجہ طلاق دے دی تھی. علماء نو بلا کے پوچھیا کہ مسئلہ حل کرو طلاق ہوئی یا نہیں. علماء نے فرمایا کہ اگر تے تو جنتی ہیں تے طلاق نہیں ہوئی. اگر تو جنتی نہیں تے طلاق ہو چکی ہے. ثابت ایک کرنا ہے کہ بادشاہ جنتی ہے. بادشاہ دی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے. امام ابو حنیفہ شاگرد امام ابو یوسف اٹھ کے کھلو گے. فرمایا مسئلہ میں حل کراں گا. آپ نے بادشاہ نے فرمایا بادشاہ تیرے کو روزانہ لوگ اپنا کیس تے مقدمہ لے کے آندے نے. کدے کوئی امیر تے غریب اکٹھا آیا ہوئے تے تیرا دل کرے میں امیر دے حق چ فیصلہ کراں پر اللہ دے خوف دی وجہ تو غریب دے حق چ تو فیصلہ کیتا ہوئے. بادشاہ نے آکھیا جی میں اپنی زندگی چ بڑے فیصلے کیتے جڑے میں غریب دے حق چ کر دیتے. آپ نے فرمایا پھر تو جنتی ہے طلاق نہیں ہوئی. علماء بھی بول پہ تے بادشاہ بھی بول کے انہیں آکھیا نا مسئلہ انجنی مسئلہ رب دے قرآن جو حل کرنا ہے. اس ویلے امام ابو یوسف نے قرآن مجید دی ایک آیت پڑھی. میں بھی پڑھا نارو باچو آواز مدینے جاوے نہ اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا لکندہ ولی من خاف مقام ربہ مقام ربہ جنتان. اللہ نے رجا فرمایا بندیا نماز پڑھ ایک جنت دیواں گا. روزہ رکھ ایک جنت دیواں گا. حج کر ایک جنت دیواں گا. فرمایا ولی من خاف مقام ربہ جنتان. اللہ نے فرمایا اللہ کو ڈر جا رب تو جنتا دے گا. آپ نے فرمایا بادشاہ تو ڈر گیا تیرا ایمان ہے میں اللہ دے ڈر دی وجہ غریب دے حق تے فیصلہ دیتا. فرمایا رب دا قرآن گواہ ہے تیرا رب کھلو ڈر جائے رب تو جنتا دیندا. فرمایا بادشاہ تو جنتی ہے طلاق نہیں ہوئی. قرآن دا فیصلہ ہو گیا.
لو بھائی بادشاہ نے آکھا ڈھول بجا دیو تے نکارے بجا دیو سارے بغداد جو ڈھول بج گئے بادشاہ نے آکھا آج سارے بغداد دی دعوت کرو آج شاہی دعوت ہوئے گی آج بادشاہ دی طلاق نہیں ہوئی بادشاہ دا گھر وس پیا نوجوانوں اسے ویلے دیگاں پلاؤ بریانی زردے پکنا شروع ہو گئے علماء نو بادشاہ نے بڑے بڑے انعام دے کے بھیجیا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑیا تے آپ نو لے کے تے اپنے تخت محل چ بیٹھ گیا تھوڑی دیر دے بعد ایک شربت پیش کیتا گیا امام ابو یوسف نے ایک گھٹ پیتا نا تے آپ حیران ہو گئے آپ نے فرمایا بادشاہ اس شربت بڑا لذیذ ہے میں زندگی چ پہلی بار پیتا ہے کی ہے بادشاہ کہنے لگا اے پستے دا ملک شیک ہے امام ابو یوسف دی چیخ نکل گئی بادشاہ نے پوچھا روئے کیوں فرمایا آپ نے فرمایا بادشاہ تو آج میں نے پستے دا ملک شیک پلایا ہے آج تو 10 سال پہلے امام ابو حنیفہ نے میری ماں نو آکھیا سی پتر نو قرآن پڑھن دے تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا امام ابو یوسف دی بڑی خدمت کی تھی بادشاہ نے آپ نو اپنے دور دا چیف جسٹس بنا دیتا گیا امام ابو یوسف جدو بغداد دی گلیاں چ ٹرن لگے نا تے بادشاہ نے آپ دے نال پورا جلوس بھیجیا آپ دے استقبال واسطے آپ عالمہ والی فراست تے عالمہ والی وجاہت نام بغداد دی گلیاں چ جا رہے پیچھے پیچھے جلوس جا رہا بادشاہ نے نال زردے پلاؤ تے بریانی دیا دیگاں بھیجیاں تے نال سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے بھیجے امام ابو یوسف سارا جلوس لے کے جدو گلی جائے نا تے او یہودی اجے دیوار پہ بناوے او دی دیوار نو ٹھوکر مار کے فرما دے چک اپنی دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں یہودی نے حیران ہو کے اپنی دیوار اٹھا دی اپنے گھر آئے نا تے امی نو کہہ لگے امی جی کمرے دی صفائی کرو امی او ویکھو زردے بھی آئے جے پلاؤ بھی آئے جے اما او ویکھو چاندی تے سونے دے اونٹ لدے آئے نی ماں نالے کمرے دی صفائی کر دی ہے نالے روندی ہے نالے کہن لگی وے پترا کیڑا کاروبار کر کے آئے اینی دیر سے نیاں دوتاں کتھوں لے آئے اینیاں عزتاں کتھوں لے آئے کہ ماں دے قدم پھڑ کے کہن لگی اماں کیڑا قرآن اپنا تو منع کر دی رہی ہے اس قرآن دی ایک آیت پڑھی ہے اللہ نے انعام دیتا ہے پورا قرآن پڑھا رب کی نعت دے فرمایا اماں جتے میں اس قرآن دی ایک آیت پڑھی ہے تے رب نے انہیں فضل کر دیتے ہیں میں پورا قرآن کر پڑھا رب کنیاں شانہ عطا کرے گا وہ جڑا ایک آیت پڑھے رب انہوں عظمتہ دے دے تے جڑا رب دا پورا قرآن پڑھے تے بار بار پڑھے دسو رب انہوں کیسی عظمتہ عطا کرے گا میری ملت دے نوجوانوں قرآن دے راکھے بن جاؤ قرآن دے محافظ بن جاؤ